ادھی ماں بڑی کریم ہے، کسے دا حق ضائع نہیں کرتی، کسے دی ایک ہنج ایک ماتم دا ہاتھ ایک قدم چل کے آوے نا اور شکریہ ادا کیتا کر، جتھے میں آگے شکریہ دی گل کی تھی نا ولایت علی تے شکریہ ادا کر، ایک شکریہ اے بھی ادا کر جو غریب دا رونا تیرے حصے چاہے، کم از کم معاشرہ دے دیارے انہاں لوگاں تے نہ ہو سیں جنہاں غریب نو ماریا، معاشرہ دے دیارے انہاں لوگاں تے نہ ہو سیں جنہاں غریب تے گرم ریت سٹی آئی، اے تا کیسی نہ غریب دی ماں میرے اللہ انہوں معاف کری، اس میرے حسین نو بھج دے گھوڑے تو لاندہ نہیں مٹھا، میرے اللہ انہوں معاف کر چھوڑی، جناب سیدہ معاشر دے میدان وچ اتنا تا کیسی، اس میرے اکبر نو برچی لگ دی تے نہیں بٹھی، اس میری زینب دا برکا لٹی دا تے نہیں بٹھا، لیکن اپنے بچے نال رلا کے اپنی مزدورات نال رلا کے ایویں روندے آن جویں ساڈے کوئی سکے رشتہ دار ہے نجر حکم اللہ، اتنی کریم ہے محمد دی دھی۔ علامہ حسین پکڑ 11 دن 28 ذی الحجہ نجف وچ کسے مزدور دا جوان پتر مر گیا، 2 دہاڑے پتر نو روندی رہی، جو 3 دہاڑ آسمان تے زینب دے اجڑن دا چن چڑھ پیا، 3 دہاڑے پتر دی قبر تے آ بیٹھی، پتر نو آدھی بچڑا معاف کری، آج تو بعد میں تینوں روون نہ ساں، بیٹا ناراضگی کوئی نہیں، میری ایک مجبوری ہے، ہن انہاں دا چن چڑھ پیا جنہاں دے روون والے آن پر لاش تے کسے روون نہیں دیتا، جنہاں دے روون والے آن پر لاشاں کولو انج گزرن جو بدے ہتھ نال آدھی آئی حسین ویر میری مجبوری ہے، وطن مدینہ ہویا ہاتھ کھلے ہوئے ہونا تینو آپ زینب دفنا فجر حکم اللہ، مولا تینڈا پرسائے جو رونا غریب نو، ازادارو پتر نو الوداع کر کے ڈر گئی، پہلی محرم تو لے کے دامی محرم تائیں کدا قاسم دے ٹکڑیاں دا ماتم، کدا اکبر دی برچی دا ماتم، کدا حسین دا ذبح ہونا دا ماتم، علامہ 1100 فرمیندن دہمی شام غریباں زینب دے اجڑن دی مکان مکا کے صبح 11 نو آ کے اپنے پتر دی قبر تے آئیے، ڈٹھا کیا ہے قبر تے کوئی مزدور بیٹھیے، حیا صحبت الراس جندے متھے تے پٹی بندھی ہوئی ہے، ایک ہاتھ قبر تے رکھ کے آدھی بیٹھی ہے حسین ماں کہندا کہندا ادھار حسین ماں کہندا کہندا ادھار لہاوی، ماں جنت البقیہ روی، ماں کوفہ چ روی، ماں کربلا روی، 1100 فرمیندن اس مائی اس مزدور دا موڈا ہلا ہے، مائی اماں بھول گئی ہے تیرے جوان دی قبر کوئی اور ہو سی، اے میرے رشتہ دار دی قبر ہے تیرے رشتہ دار دی قبر نہیں، اے مائی آدھی میں نو موت آ ونجے ہاں، میں یہ جملہ نہ آکھا ہاں، جدا میں آکھے نہ مائی میں بھول گئی ہاں، میں نے آلے پاسے ویک کیا دیا ہر کوئی آکے پر تو نہ آکھ، اگا مسلمانہ دے دربار 4 گھنٹے کھلوتی رہی ہاں، ہر کوئی آدھا ہے بدول مسئلے تو بھول گئی ہے، اللہ تینا ماتم قبول کرے، بس ازادارو ہر جگہ تے سن دے پہو، غریب نو پیغام آئے، حسین ولی تن دربار اچ بلندے، پریشانی دے عالم اچ گھر آئے، بھیرا دے چہرے دی عاشق بہن، بھیرا دے چہرے دا مطالعہ کیتے، بہن آدھی شبیر لگ دے کوئی وقت دربار آ گئے، ہاں مدی جائی دربار بلندے، فرمایا وہ وقت ہو رہا جدا میرا غازی کوئی نہ، جدا اکبر کوئی نہ، اماں نو تماچے لگ دے رہے، بابا دے گل وچ رسی آ گئی، شبیر منع نہیں کر دی، لیکن اتنا
اتنی منت ضرور لیندیاں مینوں ہاشمی جوان بلا دیو ہاشمی جوان آ گئے بی بی نے کہ ہاشمی جوانوں شبیر تو ہٹیا